نماز صبح تو اٹھیا تو شام تک عشاء ہو جاندی ہے سن نماز دا موقع ہی نصیب نہیں ہوتا ساری صاحب نصیب ہوندا نہیں ہوندا اصحاب ہی گنہگار ہے اصحاب ہی مجرم ہے اللہ دی بارگاہ جیسا مجرم ہے لیکن وہ رحمت نا امیدوار نہ ہو رحمت بڑی وڈی ہے بخشن دے آوے تے رائے دے دانے دے برابر وہ معافیاں دے دیندا تے پکڑن دے آوے تے رائے دے دانے دے برابر معافیاں بھی دے سکدا ہے تے عاشقاں دا جڑے کہندے سی مراں گے اوے اسی نال تیرے اوے اج انہاں نے بازیاں ہاریاں نے جڑے ترس دے سن دیدالے صبح شام اج انہاں نے باریاں ماریاں نے تے جدو باغ وچ خزانے والی کھولے پنچھی اڑ گئے مارے اڈاریاں نے محمد بوٹیا جھوٹا ایو جگ سارا سچیاں اللہ رسول دیا یاریاں نے اللہ دی یاری تے رسول دی یاری پسند ہے اس نال کامیابی ہے ایک شعر اور سنا کے انشاءاللہ حاضری میں نے مکمل کری ہے میں لدر تھکے تو زیادہ بیٹھے ہوں آیا فن خطابت دسیں دی ہے نا بندے خطیب بندہ جو نا خطیب عالم بندہ خطیب بندہ جڑا بیان کرن سٹے تے بیٹھے ہونا انہوں پتہ ہوندہ ہے عوام کی چاندی ہے عوام دے مطابق ہی کوئی ڈوز دینی پوسی میں نے مجبوری ہے نبی ہے آسرا ہونٹا بولو چاہ ہونٹا دوڑا نبی ہے آسرا نبی ہے مل کے نبی ہے آسرا مل کے نبی ہے آسرا نبی ہے جنہوں آندہ ہوا بولے نبی ہے آسرا نبی ہے آسرا کل جہان دا نبی دا آسرا امام حسین دی بڑے مطابق آئیے دوست سبحان اللہ پھر بن دیئے بڑا قابل شعر ہے کہہ دو سبحان اللہ ختیجہ آمنہ اوہ حوا آسیہ ختیجہ آمنہ اوہ حوا آسیہ انہاں دی پیشوا امام حسین دی نبی ہے آسرا نبی ہے آسرا میاں نبی سارا دا آسرا ہے سارا دا آسرا ہے ستے پہندہ بھی آسرا ہے ٹوٹے پھرندہ بھی آسرا ہے کھاون والے دا آسرا ہے ڈھڈ بھر کے سمن والا بھی آسرا ہے تے تھوڑے دے غذا کھا کے شکر ادا کرنے والا بھی آسرا ہے غذا تو سونے دا دیتا ذکر اللہ نے واللہ یوتی وانا قاسم دا ٹھیکہ جو بینو عطا فرما چھڑیا عاشقو مدینہ لے نبی نال انج پیار کرو تو دنیا تو جان تو بعد آقا قبر چاک کے جڑا تیسرا سوال ہے نا من ربو کا ما دینو کا ما تکونو فی حق حاضر رجل اے جڑا تیسرا سوال ہے نا اتھے تو انہوں پتہ لگ جائے حضور آئے ہوئے نے اسا حضور نے ویک کے اللہ دے پیارے مقرب فرشتے نو جا کے کہنا ہے کہ ایو تو سونا نبی جن دے واسطے دنیا جیندہ رہی ہے تو مر کے بھی اسے واسطے آیا ساڑھے وچے اے چیز آنے چاہیے جدو ساڑھے وچے اے عمل آ جا سن نمازاں روزہ زکاة عملیات سارا چنگا کام ساڑھے وچ پایا جا سی پھر ماں باپ دی محبت بھی پایا جا سی اے ماں باپ دی محبت متعلق اور میرے سامنے حدیث پاک دا ماحول مضمون سامنے آیا قاری صاحب عشاء دی نماز ہے عشاء دی نماز جدی صاحب تو زیادہ رکعت ہے ہاں جی سب زیادہ رکعت جب چھوٹی نماز نہیں پڑھ سکتے بڑی رکعت لکھی میں پڑھنی صبح دی 4 ہیں نا جی کتنی رکعت میں صبح دیاں 4 کتنی رکعت صبح دیاں 4 یہ رہتا سے 2 سنت 2 فرض 10 سجدہ بھئی 2 سنت 2 فرض زور دی کتنی ہیں 12 وہ بولو نا زور دی رکعت کتنی ہیں 12 بابا 12 کتنی ہیں 12 دیاں 12 تو راتی 12 تو دوبار ہونی 12 ہونی 12 وجی بیٹھے ساڑھے محمد نہیں 12 نہیں جو خوش ہو کے سبحان اللہ کو زور دی رکعت کتنیاں کتنیاں 4 سنت سونے نبی دیاں 4 فرض رب تعالیٰ دے
پھر 2 سنت سنن نبی دیاں تے 2 نفل عبادت خدا واسطے. کتنی ہو گئی ہیں؟ 80 دی کتنی ہیں بھائی؟ 8. تو سا نہ بولیا ہے تو نیت پڑھ دیو پوچھن دے مینوں نہ بولو زور دی. 80 دی کتنی ہیں بابا جی؟ 8. کیویں پڑھی سن؟ 4 سنت غیر موقدہ پڑھو تو ثواب ہے نہ پڑھو تو کوئی گناہ نہیں. پڑھنی چاہیے پڑھنیاں چاہیے. 4 فرض او کیندے او رب تعالی دے نال اللہ دے نال. اس تو بعد مغرب دی رکعتاں کتنی ہیں؟ 7. واہ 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 بابا 7 کتنی بھائی؟ 7. تے اے 7 جے رکعتاں نا ایڈیاں چنگیاں 3 فرض 3 فرض تے 2 سنت تے 2 نفل لگے 7 منٹ. تسا مولی لینا 4 منٹ. سبحان اللہ. ہاں جی اسا مولی لینا وجہ کیا ہے؟ اسا پڑھاونی ہوندی 4 منٹ 3 رکعتاں. تسا جدو پڑھنی 4 رکعتاں تے 3 رکعتاں پڑھیاں نکلا سا موڑ کے ویکھ تسا لبھنا ہی کوئی نہیں. جمعے دے ٹائم تے ورنہ اس ٹائم جیسے مولوی خطبہ پڑھا لیا 2 رکعتاں مولوی پیچھے باقی سارے روڈا تے نہیں. غلط بالکل. اللہ دی بارگاہ پیش ہونا نا بھائی. اللہ تو اپنا اپنی بارگاہ حاضر بلانا ہے تو سامنے کھڑے ہو جانا تو پھر تکی منہ بھی کھاواں گے رب نے. یار میری تقریر بڑی سخت ہو گئی. میں آنا تواڈے ماحول آنا میں تواڈے مسئلہ والی گل مینوں آندی ہے لیکن سخت ہو گئی یار. اوتھے اپا رب نے کی منہ بھی کھاواں گے جدوں پڑھیاں ہی کوئی تو کی منہ بھی کھاواں گے. ہاں جی جدوں اساں اللہ دی بارگاہ جھکے نے تو کی رب نے منہ بھی کھاواں گے. اچھا عشاء دی رکعت چلو اگے چھتی کام مکاوے تو دعا ہو نہ. عشاء دی رکعت کتنی ہیں؟ پڑھو تو کتنی رکعت پڑھنی ہیں؟ 17. 4 سنت غیر موقدہ پڑھو تو ثواب ہے نہ پڑھو تو گناہ کوئی نہیں. اچھا پیر میر علی شاہ نو جان دے ہو؟ گولڈ شریف والے بے تاج بادشاہ. چند دن پہلے آپ دا عرس مبارک آئے. چند دن پہلے پیر میر علی شاہ صاحب دا عرس مبارک آئے. چند دن پہلے میرے پیر میر علی شاہ صاحب گولڈ دے بے تاج بادشاہ دا عرس جڑا کہندا وہ ایسی صورت نو میں ہو جانا کھاں کے جان جہان کھاں. ایسی صورت نو میں ہو جانا کھاں کے جان جہان کھاں. سچی آنکھاں وہ سچی آنکھاں تے رب دی میں شان آنکھاں جس شان تو شان سب بڑیاں. اچھا عشاء دی نماز سی تے جی آپ شارٹ کٹ کر لینا. شارٹ کٹ تھکے ودے ہوئی جلدی جلدی. پیر میر علی شاہ صاحب نے تھوڑی شارٹ کٹ کر دیتی. حالانکہ سنت نہ پڑھو تو گناہ کوئی نہیں. سنت نہ پڑھو گناہ کوئی نہیں. عشاء دی نماز دی 4 سنتاں قبل سنت جی پہلے سنتاں غیر موقدہ نہ پڑھیاں تے نماز پڑھ کے تو سو گئے. یار اپنے خواباں وچ کیوں نہیں آندے سرکار؟ انہاں دے خواباں وچ آ گئے سن. انہاں دے خواباں وچ آ گئے اپنے میاں عشاء دی نماز دی سنتا میرے مرشد نے نہ پڑھیاں تو سو گئے. آمنہ دلال تشریف لے کے آ گئے. عبداللہ دے چند تشریف لے کے آ گئے. مکی مدنی منٹھا نبی تشریف لے کے آ گئے. حسن حسین دا نانا تشریف لے کے آ گیا. فاطمہ دا بابا تشریف لے کے آ گیا. ابو بکر دا عاشق محبوب تشریف لے کے آ گیا. عمر نو منگن والا نبی تشریف لے کے آ گیا. عثمان دے متعلق میرا آقا دعاواں کرنے والا نبی تشریف لے کے آ گیا. علی دن پیارا مرشد تشریف لے کے آ گیا. جدو میرا آقا تشریف لے کے آئے میرا آقا نے خواباں وچ حضرت میر علی نو دیدار فرمایا. دیدار تو بعد میر علی شاہ صاحب نال گفتگو شنید کیتی. گلاں کرن تو بعد پیر میر علی شاہ صاحب نو جڑے میرے نبی نے گلاں کیتیاں دسنا چاہنا. کہندے بیٹا میر علی پاکستان وچ رہ کے تو میں نہیں بھولیا اج توڑا کے کیویں مینوں بھول گیا. اج توڑا کے مینوں کیویں بھول گئے. کہندا حضور میرے کول کیڑی غلطی ہو گئی؟ کہندا اوتے سارے سنتا تے باقی نفلی عبادت ٹکا کے ہن کیوں چھوڑیاں نہیں؟ کہندا سونیا تھکا ودا موں. حضور نے فرمایا ایو تو میں چاہنا تھکاوٹ جڑی عبادت کرو زیادہ قبول ہو جاندی ہے. تکلیف ضرور میرے میاں دی مشقتاں بندے تے آندیاں نے. عبادت وچ مشقت ہے. سعودی جاؤ نا جی راج کتنی مشقت ہے. ویزا پاسپورٹ جہاز ایئرپورٹ سارا کچھ ہوندا ہے.
سفر کرو ایران عراق دا تے نجف اشرف دا تھکاوٹاں ہوندیاں پیر میرے علی شاہ دے دربار تے جو مشکل ہوندا نا بابے شاہ شمس دی 28 آئی کلی جاونا دے 28 دے ہاں بے شک 28 میں جاؤ نا 28 شریف میرے مرشد شاہ شمس دی 28 تے جاؤ گے راستے مشقتاں سفر بابا داتا دی حجویری کول جاؤ مشقتاں ہیں میرے باو مرشد کول جاؤ تکلیفاں ہوندیاں نہیں نا سفر پریشانیاں میاں آندیاں